بڑا ہی خوبصورت واقعہ ہے، توجہ فرماؤ۔ ایک نیک ماں، ایک مالدار شخص ہے، ایک مالدار شخص کہندا ہے میں ہر سال اپنی زکات نکالنا وا، میرے غلام بوریاں دیاں بوریاں غریباں تک پہنچاندے نے۔ او مالدار شخص کہندا ہے ایک رات میں سون لگا وا، میرے دل دے اندر خیال آیا بیلیا اللہ نے تینو مال بہت عطا فرمایا، جائیداد بڑی عطا فرمائی، دولت بڑی عطا فرمائی ہے، پہلے تیرے غلام لوگاں دے گھراں دے اندر زکات پہنچاندے نے، عشر پہنچاندے نے، اج میرا دل کردا ہے کسے غریب نو ڈھونڈ کے ان دے تک اپنی زکات پہنچاوا، عشر پہنچاوا، صدقہ پہنچاوا۔ مالدار بندہ کہندا ہے ادھی رات دا ویلا ہے، میں چہرہ چھپا لیا، کوئی بندہ پہچانے نہ، کوئی بندہ مینوں سیانے نہ، بندہ کون ہے؟ میں بڑا مالدار ہاں، میں بڑا دولت والا وا، میں بڑا پیسے والا وا۔ آپ فرماندے نے ادھی رات دا ویلا ہے، میں گھروں نکلیا وا، چہرہ چھپا لیا ہے، میں ویندا کیا ہے، ادھی رات دے ایک جھونپڑی دے قریب گزریا وا، ننے ننے بچیاں دی رون دی آواز آ رہی، گھر دے اندروں دھواں بھی نکل رہا، میں قریب گیا وا، ماں اپنے بچیاں نو لوری دے کے کہندی ہے اے میرے شہزادیو سو جاؤ، بچے رو کے کہندے نے اماں جان کئی دن ہو گئے اسا کھانا نہیں کھایا، بڑے دن ہو گئے گھر دے اندر کھانا نہیں پکیا، ماں جان اسی کیویں سو جائیے؟ ماں جان تڑپ کے کہندی ہے میرے لال اے میرے شہزادیو پریشان نہ ہو، جویں ہی صبح ہوئے گی میں کدی کسے بوئے تے جا کے بھیک منگا گی، کدی کسے بوئے تے جاواں گی، کدی کسے بوئے تے جاواں گی، اللہ رب العالمین مدد فرمائے گا۔ او مالدار شخص کہندا ہے جدوں میرے کلاں تے آواز آئی ہے، آپ فرماندے نے میری اکھاں دے وچوں وی آنسو نکل آئے، میں بھی رون لگ گیا۔ آپ فرماندے نے میں جھونپڑی دا پردہ ہٹایا وے، ویندا کی وائے بچے جنابے والا دیواراں دے نال لگ لگ کے رو رہے، ادھی رات دا ویلا اے بچے رو رہے نے، جنہ دکھاں تے دل پر راضی سکھ انہاں تو وارے، دکھ قبول محمد بخشا تے راضی رہن پیارے۔ جنہ دکھاتے دل پر راضی سکھ انہاں تو وارے، جنہ دکھاں وچ جنہ دکھاں وچ جنہ دکھاں وچ دل پر راضی سکھ انہاں تو وارے، دکھ قبول محمد بخشا تے راضی رہن پیارے۔
مالدار بندہ کہندا ہے جدوں ویکھیا چھوٹے چھوٹے نے شہزادے نے کلیاں نے جناب والا دیواراں دے نال لگ کے رو رہے، ماں نو کہندے نے اماں ساڈا قصور کی ہے، اماں اننے دن ہو گئے گھر دے اندر کھانا نہیں پکیا۔ ماں کہندی ہے میرے شہزادیو پریشان نہ ہو، چند گھنٹے رات گزرن وچوں رہ گئے نے، جویں ہی صبح ہو گئی شہزادیو تھوڑے واسطے کھانے دا انتظام کرانگی، تھوڑے واسطے روٹی دا انتظام کرانگی۔ مالدار بندہ کہندا ہے میں ویکھیا دھواں پیا نکلدا ہے، اندھیرے دے اندر چھپ کے جدوں ہانڈی دے قریب گیا وا ہانڈی دا ڈھکن اتاریا ہے، آپ کہندے نے کلیجہ پھٹ گیا ہے، میں ویندا کیا، آپ فرماندے نے ہانڈی دی اندر پانی ہے، ہانڈی دی اندر پتھر ڈالے نے، ماں اپنے بچیاں نو دلاسے پی دیندی ہے، اے میرے شہزادیو تھوڑی دیر سو جاؤ، جویں ہی ہانڈی تیار ہو جائے گی میں تھوڑے سامنے تھوڑے واسطے کھانا رکھ دیوانگی۔ اوے مالدار لوگو، اوے کتیاں نو دودھ پلاؤن والے ہو، گھوڑیاں نو مربے کھلان والے ہو، اوے ڈھگیاں نو مکھن کھلان والے ہو، کدی سوچو تو صحیح انہاں غریباں دا قصور کیے جنہاں دا باپ چھوٹی عمر دے اندر دنیا تو چلا گیا، جنہاں دا اج بھائی کوئی نہ، جنہاں دا اج ویر کمان والا کوئی نہ، جنہاں دی اج بیٹی جوان دروازے تے بیٹھی ہے، بوڑھی ہو رہی ہے، کوئی گھر دی اندر رشتہ منگن واسطے نہیں آندا، کہندے نے انہاں دے گھر دولت کوئی نہ، انہاں دے گھر مال کوئی نہ، انہاں دے گھر پیسہ کوئی نہ، سجنو نیری جائیداد نہیں ویکھی جاندی، نیرا پیسہ نہیں ویکھیا جاندا ہے، نیرا مال نہیں ویکھیا جاندا، اے اللہ سونے دی تقسیم ہے، جنو چاہے عزت عطا فرما دے، جنو چاہے ذلت عطا فرما دے، جنو چاہے مالدار بنا دے، اگر اللہ نے رزق دیتا ہے، اللہ نے مال دیتا ہے، کوشش کری کر خوشی دے نال غریباں دے نال تعاون کر، خوشی دے نال مسکیناں دے نال تعاون کر، خوشی دے نال سفید پوش بندیاں دے نال تعاون کر، بڑا اجر ہے، بڑا ثواب ہے۔ نبی پاک دا فرمان سنو نا، مالدار بندہ کی کہندا ہے جدو ہانڈی ویکھیے، جدو ویکھیا پتھر موجود نے، پانی موجود ہے، میں کلیجہ پھٹ گیا، جلدی دے نال واپس گیا وا، آٹا بھی لے آئے، مال بھی لے آئے، راشن بھی لے آئے، پیسے بھی لے آوا، دروازے تے آ کے آواز دیتی ہے، اے نیک خطول اپنے پتر نو باہر بھیجنا، تیرے پتر واسطے مال لے کے آیا وا، دولت لے کے آیا وا، پیسے راشن لے کے آیا وا، ادھی رات دا ویلا اے، مالدار بندہ کہندا ہے تو آٹا گن لے، میں بچیاں واسطے سبزی بنانا وا، تو آٹا گن میں سبزی بنانا وا۔ اللہ دا نیک بندہ ہے، بڑے بڑے مالدار بن کے فرعون بن جاندے نے، بڑے بڑے مالدار بن کے اپنے آپ نو خدا سمجھن لگ جاندے نے، اصل مالدار ہوئے مال دے باوجود جنہ دے دل دے اندر غریباں دی محبت ہے، جنہ دے دل دے اندر یتیمہ دا پیار ہے، جنہ دے دل دے اندر مسکینہ دی محبت ہے۔ آؤ نبی پاک دے پیارے غلامو، جدو کھانا پک گیا، کھانا دسترخوان تے لگا دیتا گیا، ماں کہندی ہے اے میرے لال، اے میری اولاد، آؤ نا ویکھو نا، اللہ نے
نے ساڈی مدد واسطے فرشتہ بھیجیا ہے، اللہ نے ساڈی مدد واسطے کوئی نیک ماں دا پتر بھیجیا ہے۔ بیلیو اگر پتہ چل جائے اج سوشل میڈیا دا دور ہے، آٹے دی ایک بوری دینی ہووے 20 تصویراں کھچنی آ ویکھو نا چودھری صاحب نے فلاں گھر آٹے دی بوری بھیجی ہے، کسے بیوہ ولٹاون کرنا ہوئے بچے نو سوٹ لے کے دینا ہوئے 20 تصویراں کھچنے آ ویکھو نا اسی غریباں دے نال پیار کرنے آ یتیماں دے نال پیار کرنے آ۔ اج موقع ہے اس حدیث نو دل دے اندر جگہ دینا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس بندے نو اللہ سونے نے مال عطا فرمایا اور اس بندے نے مال دے وچوں زکات نہ کڈی، جس بندے نو مالک نے مال عطا فرمایا مال عطا فرما کے اس پیسے والے نے زکات نہ کڈی، میرے حبیب نے فرمایا جدوں قیامت دا روز ہوئے گا، جدوں نفس و نفسی دا عالم ہوئے گا، وہی ان دا مال سپ بن کے ان دے گلے دے اندر آ جائے گا، بار بار اس بندے نو دسے گا، بار بار اس بندے نو دسے گا تینو کتنی دنیا تے عیش و عشرت عطا فرمائی، تینو مال بھی دیتا، تینو پیسے بھی دیتے، تیرا کاروبار بھی وسیع، تو جناب والا کیوں نہ زکات دیتی، تو کیوں نہ غریباں دا خیال رکھیا۔ علماء فرماندے نے اگر بندے اس دور دے اندر صحیح طریقے دے نال زکات کڈنا شروع کر دین، کدی بھی کوئی غریب نظر نہ آئے، کدی بھی کوئی بھوکا نہ سوئے، کدی بھی جناب والا کوئی بے سہارا نہ ملے گا۔ نبی پاک دا فرمان سنو، میرے آقا نے فرمایا، آقا لجپال نے فرمایا جس بندے نے صحیح طریقے دے نال زکات ادا کی تھی، لوگاں نو غریباں دے گھراں تک پہنچائی، لوگاں دے نال پیار کیتا، میرے آقا نے فرمایا جدوں بروز محشر دا میدان لگا ہوئے گا، سورج سوا نیزے تے ہوئے گا، زمین تانبے دی طرح تپدی ہوئے گی، لوگ پسینے دے اندر ڈبکیاں پھیلاندے ہون گے، اللہ دے حبیب نے فرمایا جیڑا دنیا تے رہ کے غریباں نال پیار کرے گا، غریباں نال ہمدردی کرے گا، غریباں دے نال سلوک کرے گا، غریباں دے نال محبت کرے گا، غریباں دے درد نو ونڈے گا، میرے آقا نے فرمایا میدان محشر دے روگ اللہ رب العالمین ایسے بندے نو اپنے عرش دا ٹھنڈا سایہ عطا فرمائے گا، اپنے عرش دا ٹھنڈا سایہ عطا فرمائے گا۔ آخری گل سنو جلدی دے نال سنا نوا، اسی اس نبی دے غلاماں جس نے جگہ جگہ تے صحابہ دی تربیت فرمائی، جس نے سانو جیون دے سلیقے دسے نے، جس نے سانو چلنا سکھایا، بیٹھنا سکھایا، جس نے سانو جناب والا ایک دوسرے دے نال اٹھنا بیٹھنا سکھایا۔ آؤ نبی دے غلاموں گل نو ختم کر رہے وا۔ ایک صحابی ہے، اس نے دوسرے صحابی دے کولوں زمین خریدی، جدوں زمین خریدی ہے، جدوں زمین دے اندر حل چلاؤن لگا، اس دور دے اندر جڑا بھی کوئی حل سی، جدوں زمین دے اندر چلاؤن لگا، حل چل دے چلان دے ایک جگہ تے آ کے رک گئی، صحابی کہندا ہے میں زمین نو کھودنا شروع کر دیتا، میں ویکھنا کیا جدوں زمین کھودی ہے، زمین دے وچوں سونے دی دیگ نکلی ہے۔ اوتھے اج اس دور دے اندر یا اس دور دے اندر کوئی ساڈے ورگا جناب والا دنیا دا لالچ کرن والا ہوندا، اسی اوتھے ہی اوپر مٹی دے کے رات نو دیگ گھر لے کے جانے سی، کوئی ویکھ نہ لوے، پر او ساڈے ورگے لوگ نہیں، او پاک لوگ نے، او نبی پاک دی تربیت یافتہ لوگ نے۔ صحابی نے زمین دے وچوں جدوں سونے دی دیگ کڈی ہے، اپنے سر تے رکھیے، جندے کولوں زمین لئی سی ان دے دروازے تے گیا ہے، دستک دتی ہے سجنا میں تیرے کولوں زمین دے، میں تینوں زمین دے پیسے دیتے نے، تیری زمین دے وچوں سونے دی دیگ نکلی ہے، اے دیگ میری نہیں، اس دیگ دا مالک تو ہے۔ اگلا صحابی کہندا ہے بیلیا نا نا میں تیرے کولوں پیسے لے لے، اس دیگ دا مالک تو
بانو ہے. ہن دونوں صحابی بحث پہ کردے نے, ایک کہندا ہے تیری ہے, ایک کہندا ہے تیری ہے, اج کہندے نے میری ہے, دوسرا کہندا ہے میری ہے. توجہ فرماؤ نبی پاک دے غلاموں, اتنی بحث پی ہوندی ہے, دونوں نے مشورہ کیتا, ایو فیصلہ نبی خدا دی بارگاہ وچ لے کے جانے آ. دونوں صحابی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے قدماں چادر ہوئے. مدینے والے آئے, اللہ دے سونیا حبیبا, ایک گل دا فیصلہ نہیں ہو رہا, سونے آ تسی کرم فرما دیو. میرے آقا نے فرمایا غلاموں کی کہنا چاہندے ہو؟ عرض کردے نے سونے آ زمین اندے تو خریدی ہے, اندی زمین دے وچوں سونے دی دیگ نکل آئی, میں کہنا تیری ہے, دوسرا کہندا ہے نا نا تیری ہے. میرے مصطفیٰ دے چہرے تے مسکراہٹ آئی. اللہ جانے جدوں نبی پاک مسکرائے ہون گے, نبی پاک کڈے سونے لگے ہون گے. نبی پاک نے فرمایا کی کہنا چاہندے ہو؟ سونیا فیصلہ ساڈے کولوں نہیں ہو رہا, تسی کرم فرماؤ. ہن نبی پاک نے جیڑا فیصلہ ارشاد فرمایا, میرے آقا نے فرمایا جیڑا فیصلہ میں کراں گا تسی راضی ہو؟ دوسری دونوں کہندے نے سونیا لبیک یا رسول اللہ, اسی تھوڑے فیصلے تے راضی ہاں. میرے حبیب نے فرمایا اوے اس علاقے دے سارے غریبانو اکٹھا کر دیو. سارے غریب اکٹھے ہو گئے. میرے آقا نے فرمایا دیگ نو بیچ کے آؤ. جدوں دیگ وک گئی, جتنا مال میرے حبیب دی مقدس بارگاہ دے اندر آیا, نبی پاک نے سارے دا سارا مال غریبانو تقسیم فرما دیتا ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سارا مال غریبوں کو تقسیم فرما دی, بے سہاروں کو تقسیم فرما دی. آج تا 100 روپیہ بازار دے اندر لب جائے نا تو بندہ ٹریا جاندا ہوئے تو اندر پیر دے دیندا ہے. ایسے ہے یہ ایویں ہے یہ ہاں جی. مسجد جو 100 لب جاوے آندا میرا ڈگا ہے, مسجد وچ بندہ آ کے جُتی کسے اور دی پا جاوے تے آندے میری جُتی ہے. اور کوئی خدا دے بندے ہو, ہم نبی پاک کے غلام ہیں, دعوے بڑے کرتے ہیں غلامی رسول میں موت قبول ہے. غلامی رسول میں موت قبول ہے تو انصاف قبول کیوں نہیں؟ غلامی رسول میں موت قبول ہے تو غریبوں کے ساتھ ہمدردی کرنا قبول کیوں نہیں؟ آج بڑا بندہ آندا ہے, بڑا چودھری آندا ہے, نا جی نا. آج غریب بندے کے گھر میں فوتگی ہوگی, میرا یہ سٹیٹس نہیں ہے اس کے گھر میں جانا جا کر فاتحہ پڑھنا. اور میرا بھائی یہ بات یاد رکھنا, قبر امیر کی بھی وہی ہے, قبر غریب کی بھی وہی ہے. قبر پھولوں کی سیج اس کی بنے گی جس کے دل میں غریبوں کا احساس ہوگا, جس کے دل میں غریبوں کی محبت ہوگی, جس کے دل میں بے سہاروں کا ادب ہوگا, پیار ہوگا. اللہ رب العالمین کی مقدس بارگاہ میں دعا